آل مقتحمی یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحادث الامم منزہ عن شریک فی محاسنہ وجوہر الحسن فیہ غیر منقسم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم صلاة وسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا سیدی و یا سندی و مستندی یا حبیبی و یا حبیب رب العالمین صلاة وسلام علیک یا سیدی یا راحت العاشقین و یا سیدی جد الحسن والحسین. گرامی قدر حضرات و معزز حاضرین اکرام، اللہ تعالیٰ دی پاک ذات دا فضل اور کرم ہے کہ جس نے اج دیں اور دیں دا کچھ حصہ رحمت والے نبی دی رحمت والی محفل دے اندر بیٹھنا نصیب فرمایا. اللہ تعالیٰ نبی برحق صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک زلفوں دے پاک تصدق نال چند گھڑیاں مل بیٹھنا اللہ تعالیٰ قبول فرمائے. اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے بوقت نزاع تانوں اور مینوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دیدار اور کلمہ نصیب فرمائے. اسیں آج جس محفل دے اندر کٹھے ہاں، اس محفل کی نسبت بڑا خوبصورت بڑے خوبصورت قاری صاحب اتنا گیا ہونا یا آپ غلام رسول صاحب اتنا گیا ہونا قرآن پاک دے حافظ ہو جی محترم ہو. جس محفل دی مناسبت نال اسی کٹھے ہاں، بھائی ظفر حسین صاحب ظفر اقبال صاحب جڑے آج تو 40 دن پہلے سجنا نو جدائیاں دے داغ دل اتے دے کے اس راہ دا راہی بن گیا جدو جاون والے کدی واپس نہیں آتے. اج سجنا دیاں اکھاں وچ اتھرو پہ ڈگدے نے، برادری دے لوکاں دیاں چیخاں ویکھدے پئے ہاں. برادری، دوست، رشتہ دار، محلے والے سارے سوگوار نظر آ رہے ہیں. جوان پتر ٹر جان تے انہاں پیواں کول تے انہاں بھائیاں کول پوچھ کے ویکھو کہ جدوں جواناں دیاں لاشاں موڈیاں تے چمدیاں نے تے پھر محلے دیاں چیخاں کیویں نکلدیاں نے. یہ کوئی محسوس کر سکتے ہیں جنہاں دیاں کدی اس چیز نال واہ پیا ہوئے. پھر وقت آہستہ آہستہ اس زخم اتے مرہم رکھدا ہے، پٹیاں اللہ لاندا ہے کہ دلاں دے زخم آہستہ آہستہ ختم ہو جاندے ہوندے نے. چند مہینے پہلے 3 مہینے ہو گئے میں بذات خود اس جدائی دا زخم برداشت کیتا ہے. ماں کی جدائی دی صورت دے اندر تھوڑے جو بڑے بتیرے سارے لوگ میں انہوں نے شکریہ ادا کرنا جنازے دے اندر بھی شامل ہوئے اور پھر بعد کلام بخشن واسطے بھی تشریف لے گئے. قاری صاحب اس وقت جڑا فون کردا ہے نا وہ بندے بھی بھولدے نہیں ہوندے. دکھاں وچ جڑا فون کر کے سجنا دا حال پوچھ لوے وہ نہیں بھولدے ہوندے. جڑے توڑ تدفین تک نال رہے انہاں نوں اسی کیویں بھول سکنے ہاں. عرض کرن دا مقصد یہ کہ انہاں زخماں تو دو چار ہاں تے دعائیں کرنے ہاں اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ انہاں دے دلاں اتے اپنی رحمت دے مرہم رکھ دے وے. ایک لاش چکی یہ ظفر اقبال دی صورت دے اندر تے ویڑے دے اندر کوہرام مچ گیا. بہناں ماواں گواڑ ڈواڑ رہن والیاں دھیاں ساڑیاں بہناں کوہرام پہ گیا. دروازے تک چیخاں نکل دیا رہیاں. مین بازار تک ودا کرن واسطے بہنا تے پھر رک گئیاں. بڑی توجہ چاہواں گا. ایک ایو جیا بیڑا بھی آ
جدے وچ ہکے دن وچ لاشاں اٹھیاں نے کدی 18 سالاں دا جوان ٹریا ہے کدی 6 مہینہ دا لال ٹریا ہے کدی 14 سالاں دا لال ٹریا ہے کدی 15 سالاں دا لال ٹریا ہے تے کدی 22 سالاں دا جوان ٹریا ہے میں انہاں دے نام لینا چاہنا تاکہ انہاں دے نام دی برکت دے نال ساڈے بھائی دی بخشش ہو جاوے تے تانوں انہاں پاکاں دے نام دی قسم دینا جدوں میں بولاں تے چپ نہ رہیا جے ایک ظفر اقبال ٹریا تے وین پہ گئے تے کوہرام مچ گئے واہ وڈے جگراں والیا مولا حسین اور کدی علی اکبر دی لاش اٹھیے کدی علی اصغر دی لاش اٹھیے کدی قاسم جوان بھتیجا ٹریا ہے کدی 6 مہینہ دا علی اصغر ٹریا ہے اور ساڈے گھر وچوں ظفر اقبال دا جنازہ ٹریا ہے تے بہناں دیاں چیخاں پہ گئیاں تانوں مولا حسین دی بہن دی چادر دی قسم چپ نہ رہیا جے اور پتریاں دیاں لاشاں ویکھدی رہی ہے اکھاں وچوں اتھرو ڈگدے رہے نے آسمان دے منہ کر کے آندی ہے مولا میں وین نہیں کرتی تے نہ میں چیخ مارنی کیوں فرمایا ساڈی تربیت یزیدیاں نہیں کیتی ساڈی تربیت مولا علی کیتی ہے نعرہ حیدری اکو زور نال سبحان اللہ تے کسے پوچھیا حسین کولوں اللہ تواڈیاں چیخاں کیوں نہیں نکلدیاں فرمایا ساڈے اندر بھی دل نے اللہ اور ساڈے اندر بھی دل نے پر اسی کیوں نہیں ہے ساڈی تربیت نانے محمد کی تھی اس تو بڑا کائنات وچ اور مرہم کوئی نہیں جڑا رکھیے کہ سجنا دے دل تے پٹیاں بج جاون انہاں دا ہاڑا تے واسطہ دے کے اس عرش والے رب دی بارگاہ وچ دعا ہی مانگ سکنے ہاں اللہ انہاں زخمی دلاں تے انہاں پاکاں دا صدقہ مرہماں دیاں پٹیاں رکھ دے وے رحمت دیاں پٹیاں آ جاون تے دعا اے چ منگو اللہ ساڈے اس بھائی نو جنت تے جگہ عطا فرماوے آمین اللہ اس نو نبی پاک دی شفاعت نصیب فرماوے اللہ پاک کے بیڑا وسدا رہے اللہ سجنا نو سنگیاں نو ماپیاں نو اس جدائی دی ہمت تے توفیق دے وے کہ وہ جل جاون اور اللہ اودیاں اخروی منزلاں نو آسان فرما دے وے بڑی توجہ میں آخری چند جملے آپ کی خدمت دے اندر بولاں گا کھول دیو جی ہاتھ کھول دیو فریش ہو کے بیٹھ جاؤ تقریر مکن لگا